اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی والدہ بول کے آخدیاں نے جدو میرے پتر دی آمد ہو گئی میں ویکھیا ساری غار نور علا نور آ فرما دیاں نے جدو میں پتر نو ویکھیا پتر سونا ہی بڑا او سونا ہووے بھی کیوں نہ حدیث سنو گے میں چل جاؤ گئی میرے آقا معراج تو واپس آئے نہیں ایک بھی وقت آیا میرے آقا نے فرمایا صحابہ میں معراج دا تھی نبیوں نے مل کے آیا فلان نبی فلان مقام تے ملی آئے فلان نبی فلان مقام تے ملی آئے فلان نبی میں نو فلان مقام تے ملی آئے فرمایا میں ابراہیم علیہ السلام نبی میں کے آئے صحابہ نے عرض کی تھی سونیا ابراہیم علیہ السلام کنج دینے میرے آقا نے فرمایا صحابہ جن ابراہیم نو ویکھنا ہے او میں محمد نو ویکھ لو ان کے ابراہیم دی شکل محمد نال مل دی لیکن جنی دیر تک انہیں خدائی دعویٰ کیتا اللہ نے انہوں کچھ نہیں آکھیا اللہ نے انہوں کوئی سزا نہیں دیتی لیکن جو ہی انہیں ابراہیم علیہ السلام نے متھا لگایا تھے اللہ نے برباد کر کے رکھ چھڑیا کیونکہ جن چھے باطل ہوئے گا اتھے حق بھی آ جاوے گا جس شیطان سی تے انہوں نے مقابلے تے حق بن کے آدم علیہ السلام آئے جے اگر نمرود بادشاہ سی تے ایدے سامنے حق بن کے ابراہیم علیہ السلام آئے جے اگر فرعون بادشاہ سی تے ایدے سامنے حق بن کے موسیٰ علیہ السلام آئے جے اگر میرے کملی والے آقا تو آمن تو پہلا ابو جہل لانتی سی تے ایدے سامنے حق بن کے کملی والے آقا آئے تو جے یزید باطل سی تے ایدے سامنے حق بن کے حسین ابن علی تشریف لے آئے وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَاهَقَ الْبَاطِلِ ہم حق آگے آئے تھے باطل مٹ کر رہے گا ختم ہو جاوے گا انہوں اللہ نے انہیں دیر تک کچھ نہیں آکھا جنہیں دیر تک انہیں خدائی دعوت تک گل رہی جو ہی ابراہیم علیہ السلام دے مخالف آیا اللہ نے پھر انہوں برباد کیتا ذلیل کر کے رکھ چھڑیا ان توجہ رکھیا جے انہیں ایک رات نو لیٹیا تو انہیں خواب ویکھی خواب کی ویکھ دائے کہ میں ویکھنا با کہ آسمان تے ایک ستارہ چمک گیا ہے اس ستارے دی روشنی بڑی زیادہ ہو رہی اتنی زیادہ روشنی ہوگی کہ چاند دی روشنی بھی ستاریاں دی روشنی بھی اتنی روشنی ہے کہ سورج دی روشنی بھی اس تارے دی روشنی دے اگے مدم پہ گئی یہ پریشان ہو گیا پتہ نہیں کیڑا عجیب خواب آ گیا انہیں اس سے ویلے سارے نجومی بلا لے میرے قبلی والے آقا دا کلمہ پڑھنے والے ہو قرب جبار تھویانے والے ہو نمرود نے خواب بکھے آئے ایک ستارہ چمک گیا ہے اس ستارے دی انی روشنی ہے آہستہ آہستہ دی روشنی بڑھ دی جا رہی اتنی روشنی ہو گئی کہ تاریاں دی روشنی بھی کم پڑ گئی ہے چاند دی روشنی بھی ہو دے اگے مدم پہ گئی سورج دی روشنی بھی مدم پہ گئی انہیں نجومیاں نے اپنا خواب سنایا ہے کہندہ میں بڑا عجیب خواب بکھے آئے دسو میرے خواب دی تعبیر کی بن دی ہے نجومیاں نے حساب کیتا ہے نجومی سر پکڑ کے بہ گئی کہندے بادشاہ بڑا ہی عجیب خواب آیا ہے بادشاہ کہندہ دسو ہویا کی ہے نجومی بول کے آخد نے بادشاہ تیرے خواب دی تعبیریں بن دی ہے تیری سلطنت ایک ایسا بچہ پیدا ہے گا جڑا تیری سلطنت ساری تباہ کر دوے گا وہ بچہ تیری بادشاہی کھول دوے گا وہ تینو ذلیل کر کے رکھ دوے گا کہندہ ہے اج ساریاں نو حکم دے دیو جڑے بچے پیدا ہوئے نہیں انہاں بچیاں نو مار دیتا جاوے میں بچہ پیدا ہی نہیں ہونے دینا میں بچہ پیدا نہیں ہونے دینا قدرتی آباد آئی تم مروا کے بیخ لے اسی تینو لیا
کے وکھا دیواں قدرت نے فرمایا تم مروانا چاہنا ہے تو مروا کے ویکھ لے ساڈا ارادہ اسی انہوں لے کے آواں گے اسی انہوں تینوں لے آ کے بکھاواں گے اللہ نے فرمایا کہ میں جدو حکم دے دے نا پھر میرا حکم پورا ہو کے رہتا ہے میرا دل کر دے میں تنوں رب دا قرآن سناواں کہ اللہ کیویں حفاظت دے کیویں اللہ دے حکم پورے ہوندے نے سنو رب دا قرآن اللہ نے فرمایا واللہ خیر حافظا اگلے مقام تھے اللہ نے فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون اگلے مقام تھی اللہ نے فرمایا ان اللہ بالغ امرہ قد جعل اللہ لکل شیء قدرا اللہ نے فرمایا میں سب تو چنگی حفاظت کرنے والا آئی اللہ نے فرمایا جدو میں کسی چیز کا ارادہ کر لینا آئی انہوں کن کا نفع یکون اسے ویلے ہو جاندہ آئی اللہ نے فرمایا میرا حکم پورا ہو کے رہندہ آئی اللہ نے ارشاد فرمایا بندے آئی جدو کسی چیز کا ارادہ کر لینا آئی وہ ارادہ پورا ہو جاندہ انہوں کوئی مٹا نہیں سکتا قدرت دا ارادہ ابراہیم آ جاوے میاں محمد بخش نے ایتا ہی بڑا میٹھا رنگ پیش کیتا تے آ فرمان دینے ہر دم روے ہر دم روے تو خیال میرے بچ اور نہیں کچھ سجدہ جس دیوینو اوے آپ جگاوے او قد کسے تو بجدا جس دیوینو اوے آپ جگاوے او قد کسے تو بجدائی نمرود نے لکھاں بچے مروا دیتے نہیں کہندہ میں بچہ پیدا نہیں ہونے دینا اتو ہی آواز آئی اسی تینوں پیدا کر کے بکھا دے ماں وہ کہندہ میں بچہ پیدا نہیں ہونے دینا انہیں نجومیاں نے حکم دے دیتا نجومی بول کے آقا دینے آج جڑا خواب ویکھے نا آج تو انہاں بچیاں نو مروانا شروع کر دے تاں بچ جائیں گا نمرود نے حکم دے دیتا جڑے بچے آج رات پیدا ہوئے نا او بھی تے آج تو بعد جڑا پتر پیدا ہوئے گا لڑکا پیدا ہوئے گا انہوں مار دینا بیٹی نو کچھ نہیں کہنا تا بیٹی نو چھڑنا ہی نہیں کرنا میں بچہ پیدا ہونے نہیں دینا او بچہ پیدا بھی نہیں ہوئے گا تا میرے سلطنت نو کیمیں کھوئے گا او کیمیں میری سلطنت کھو سکتا لو جی توجہ رکھے آدھے نال نال ہون میرے رب دیاں شانہ دیکھ دے جایا جی کیمیں میرا رب او غیر ممکن تو ممکن کام بنا چھڑ دا نمرود نے سخت پیدا دے دیتے ڈیوٹیاں لگ گئیاں ساریاں حکم دیتا او بچہ نہیں پیدا ہونے دینا فوجیاں دے پیرے سخت دائیاں حکم دے دیتا ساریاں کرانچ پھیل جاؤ جتھے بچہ پیدا ہوندہ اسے بچے نو مروا دے گرامی قدر حضرات اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی ولادت وقت قریب آ رہے آئے آپ دے دنیا تے آمن تو پہلا دے انتظام کیتے جا رہے نمرود نے بڑے جتن کیتے نے میں بچہ پیدا نہیں ہونے دینا ایک رات سارے نجومی ٹورے ٹورے نمرود کو لے آگئے کہندے نے بادشاہ آج رات جڑی ہونی ہے ساڑا علم کہندہ ہے
اج رات اس بچے نے باپ دے سلب دے بچوں نکل گئی اپنی ماں دے شکم اندر آ جانا ہے کر لے جو کر سکنا ہے نمرود نے حکم دے دیتا ہے مردانو گھراں دے بچوں نکال دیتا جاوے عورتانو گھراں چ قید کر دیتا جاوے انہی کیتا گیا مردانو جنگل دے اندر بیج دیتا گیا ہے عورتانو گھراں چ قید کر دیتا گیا ہے ایتھے دو روایتاں مل دیاں نے حضرت ابراہیم علیہ السلام دے جڑے باپ نے آپ نمرود دی فوج دے وچ فوجی نے پہلی روایت دے اندر سارے فوجیاں دیاں ڈیوٹیاں لگیاں نے ابراہیم دے ابا جان دی ڈیوٹی اپنے بوئے اگے ہی لگ گئی اپنے بوئے اگے ڈیوٹی لگ گئی دوسری روایت دے اندر نمرود دے نال ڈیوٹی لگی گرامی قدر حضرات بجو رکھے آجائی نمرود بھی جنگل دے اندر گیا انہوں ایک چیز یاد آئی کہندہ میں ٹوریا گرو کھم کر کے آنا اے جڑے بلے بستر دے قریب آیا اے دیتے نیند نے غلبہ پایا اے بستر تے لیٹیا گہری نیند جو سو گیا ادھروں ابراہیم علیہ السلام دی ماں ٹریان او دے کمرے دے اندر آکے اپنے شوہر نو ملیان نجومیان رولا پا دیتا بادشاہ کا دے بندو بس کرائے نی او بچہ ماں دے شکم وچ آ گیا او بچہ ماں دے شکم دے اندر آگے آئے ایتھے شاعر بول کے آخد آئے فانوس باک جس کی حفاظت ہوا کرے فانوس باک جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے سارے نجومی بول کے آخدن بادشاہ جلدی اٹھ باری آ جائے اور ساڑا علم کھندا ہے بچہ ماں دے شکم دے اندر آگے آئے دیکھو میرے رب دی قدرت نظام دیکھوئی مروانہ چاندہ ہے اللہ نے او دے سرط ابراہیم نو ماں دے پیڑ اندر داخل کیتا ہے گرامی قدر حضرات وقت گزر رہے آئے جیڑا بچہ پیدا ہوندا ہے نمرود اس جوندے بچے نو مروا دیندا ہے او دائیاں جا کے اپنے ہاتھی مار دیاں نے فوجیاں نو باہر وکھاندیاں نے اے بچہ پیدا ہویا ہے دیکھو اساں بچے نو مار دیتا ہے جدوں ابراہیم علیہ السلام دی ولادت دا وقت قریب آیا ماں چپ کر کے ٹڑیاں پہاڑاں والے آ گئیاں ایک غار اندر بڑیاں نے جا کے اپنے بچے نو جنم دیتا ہے فرما دیاں پہلے غار بڑی اندھیرے والی ہے غار بچ اندھیرا بڑا ہے جی میں ابراہیم علیہ السلام آئے ساری غار نور والا نور ہو گئی جی میں ابراہیم علیہ السلام دی ولادت ہوئی نا اور ساری غار نور اللہ نور ہو گئی ان لکھاں بچے مر بھائی بڑا کچھ کیتا میں بچہ نہیں پیدا ہونا دینا ایتھے ابراہیم علیہ السلام دی ولادت ہو گئی ابراہیم علیہ السلام ان دنیا تے آگیا ماں نے جدو بچے نو جنم دیتا نا تے ماں نے ویکھیا بچہ بڑا ہی سونا ہے بچہ سونا ہی بڑا ہے وہ سونا ہوئے بھی کیوں نا جد الانبیاء نبیاں دی جد دے انہاں دے نسل دے بچوں سارے انبیاء کرام آئے اس تو بعد جڑے انبیاء کرام آئے حضرت ابراہیم علیہ السلام دی نسل دے بچوں آئے گرامی قدر حضرات ماں نے ویکھیا پتر سونا ہی بڑا ہے وہ سونا ہوئے بھی کیوں نا سونا میں کہتے بھی پرید دی گل
تسی سبحان اللہ بولے جاؤ میں تمہیں جلدی جلدی ابراہیم علیہ السلام دی بارگاہ چ لے کے جانا ہے اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی والدہ بول کے آخدیاں نے جدو میرے پتر دی آمد ہو گئی میں ویکھیا ساری غار نور علی نور آ فرما دیاں نے جدو میں پتر نو ویکھیا پتر سونا ہی بڑا ہے او سونا ہووے بھی کیوں نہ حدیث سنو گے مچل جاؤ گے میرے آقا معراج تو واپس آئے نہیں ایک او بھی وقت آیا ہے میرے آقا نے فرمایا صحابہ میں معراج دا تھی نبیوں نے مل کے آیا فلان نبی فلان مقام تے ملی آئے فلان نبی فلان مقام تے ملی آئے فلان نبی میں نو فلان مقام تے ملی آئے فرمایا میں ابراہیم علیہ السلام بھی میں کھے آئے صحابہ نے عرض کی تھی سنیا ابراہیم علیہ السلام کنج دینے میرے آقا نے فرمایا صحابہ جن ابراہیم نو ویکھنا ہے او میں محمد نو ویکھ لو ان کے ابراہیم دی شکل محمد نال مل دی میرے آقا نے فرمایا جن ابراہیم علیہ السلام نے دیکھنا ہے میں محمد نے دیکھ لو کیونکہ ابراہیم دی شکل محمد نال مل دی ہے سچی دسو سونے ہومن بھی کیوں نہ پیشانی بچ محمد دا نور تے او دے سلب دے بچ انبیاء کرام تے چہرہ محمد نہ ملدا ہوئے تے سونا کیوں نہ ہوندا ہوئے میں تھے ایدہ ترجمہ انج کرانگا حسینہ جمیلہ دم موڑ دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا اے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا تو جی توجہ رکھے آج ہون گل اگے ٹری ابراہیم علیہ السلام دی آمد ہو گئی ماں نے جدی دے نال پتر نو تھے کپڑے چھو لیٹے یا نا گھر کھڑے آتے میرے خامد نو پتہ چل گیا نمرود نو پتہ چل گیا فوجیاں نو پتہ چل گیا تے میرے پتر نو مار دیں گے تو میں ایتھے ہی چھپا کے رکھنی ابراہیم علیہ السلام نو ماں نے اتھے جنم دیتا تا چھوڑیا تے واپس ہاں لگیاں یا تے پتھر آپے گار دے منہ تکیتا یا آپے ہو گیا لیکن مالک بھی ہون حفاظت فرما لگا ابراہیم علیہ السلام دی امی جان گھر آئیاں آکے اپنے شوہر تاریخ انہوں آکے دسیا حضرت ابراہیم علیہ السلام دی اما جان امیلہ نے کہ پتر پیدا ہویا لیکن مریا پیدا ہویا سی تے میں اتھے ہی چھوڑا ہوں خیال ہے بے کہ پتر سونا بڑا کی تم مرے نا انہوں کوئی مارے نا گرامی قدر حیدرات ان توجہ رکھے حج وقت گزردہ رہا اگلا دن آیا نا تے ماں سینا نہیں رہا گیا خیال آیا پتر دا پتہ نہیں کی آلو ہے گئے جا کے ابراہیم انہوں میں لگے آواں اسے واسے شاعر بول کے آخد ماما دے دل نرم غلابوں ماما دے دل نرم غلابوں تے کدے نہ سین جدائی اترا دے
लख ऐब छुपावण ते कदे न करन बुराई। इब्राहिम अलैहिस्सलाम दी मां नूं ख्याल आया जाके पुत्तर नूं मिल के आवां, पता नहीं मेरे पुत्तर दा की हाल होवेगा। आप दी अम्मा जान अमीला टुरियां टुरियां गार दे कोले आ गईयां। गार दे मुंह दे अगे पत्थर, हाथ भी नहीं लाया, मुंह बोलियां नहीं। गार दे करीब होइयां ने, पत्थर आपे ही पिछे हट गया, पत्थर आपे ही पिछे हट गया। इब्राहिम अलैहिस्सलाम दी अम्मा जान अंदर आईयां ने, वेखिया पुत्तर कपड़े दे अंदर वलेटे आए। मां नूं जदों पुत्तर चुकिया है, वेखदियां ने मुंह दे अंदर दो उंगलां डालियां ने। मां ने मुंह दे विचों उंगलां बाहर कढियां ने, एक दे विचों शहद दी नहर जारी है, एक चों दुध जारी। अल्लाह भी फरमाया, जिन्हों समझ आइए बोला जरा सुभान अल्लाह। अल्लाह भी फरमाया होगा, अमीला परेशान ना हो, साडा खलील असीं इहदियां आप ही परवरिशां कर लवांगे, इहदियां आप ही हिफाजत कर लवांगे। अम्मा रोज़ आउंदी है, हुण मिल के जांदी है पुत्तर। वक्त गुजरता रहा जो इब्राहिम अलैहिस्सलाम वड्डे होए ना, जवान होए, मेरे आका ने फरमाया सहाबा इब्राहिम अलैहिस्सलाम की परवरिश जो हुई तो अल्लाह ने उन्होंने इतनी जल्दी बड़ा किया। बंदा एक साल च जितना बड़ा होता है, अल्लाह उन्होंने एक महीने या एक दिन च उतना बड़ा कर देता। वो क्या वक्त थोड़ा है तो जल्दी जल्दी नाल इब्राहिम अलैहिस्सलाम में बड़े। इब्राहिम अलैहिस्सलाम बोलन दे चलन फिरन दे काबल होए, मां वालों इजाजत नहीं, घर चो बाहर नहीं निकलना। एक दिन मां मिलन आईया ना, तो मां का ख्याल आया कि क्यों ना मैं अपने पुत्र को बाहर लैके जावा, बाहर की दुनिया भी विखावा ना। मां ने अज पहली बार इब्राहिम अलैहिस्सलाम को घर चो बाहर कढ़िया ना, ते बोल के आख दियां पुत्रा आ फलां चीज़ है, आ फलां चीज़ है, आ फलां चीज़ है, आ फलां चीज़ है। इब्राहिम अलैहिस्सलाम बेख रब की तौहीद बयान करन लगे। पहला सवाल किया, अम्मा जान मैनू कौन पालदा है? पहली गल ही रब ते की। अम्मा बोल के आख दिए, रब का मन ही होंदा पालने वाला। अम्मा जी मैनू कौन पालने वाला है? बोल के आख दिया पुत्रा मैं तेरी मां, मैं तेनू पालनी। ते अम्मा जी फिर तुहानू कौन पालदा है? पुत्रा तेरा बाप कमाई करके ले आंदा, वो मैनू पालदा है। ते मेरे बाप नू केड़ा पालदा है? मेरे बाप नू केड़ा पालदा है? अम्मा बोल के आख दिए वे पुत्रा तेरे बाप नू नमरूद पालदा है। इब्राहिम अलैहिस्सलाम ने अगला सवाल किया, अम्मा जी फिर नमरूद नू केड़ा पालदा? नमरूद नू केड़ा पालदा है? ओ जिन्हें अना रब्बुकुमुल आला दा दावा कीता है कि मैं लोकां दा खुदा ते रब आई, मैनू लोग सजदा करो। जदों मां ने यह गल सुनी आखिया पुत्रा अगे ना बोली, जे किसी ने तेरी आवाज सुन लई लोगों ने मार देना है। अपने खुदा दे बारे गल नहीं सुन सकते ते पुत्रा जाए अंदर गार च चला जाए। इब्राहिम ने मां ने गार च रखे आई ते आपे वापस आ रही नाले सोच दिया आ रही जिदे वास्ते लखा पुत्र मारे गए ने, मैनू लगता किते ओ जिदे वास्ते लखा मरे ने, मैनू लगता है ओ ही टुरियां टुरियां घर आईया ना, आके अपने खामन तारक नूं बोल के आख दियां ने मैं तेरे तो एक गल छुपाई सी, जे नाराज ना होवे गुस्सा ना करें तो एक गल ना दसा तेनू। बोल के आख दस, वो तेनू मैं आख्या सी ना जेड़ा साडा बच्चा पैदा होया वो मुर्दा पैदा होया सी ते मैं उत्थे छोड़ लाइया नहीं, वो जिंदा है तो हुण जवान हो गया है ते बड़ियां अजीब गल्लां करदा। मेरे को इस तरह के सवाल करता। मां ने सारी गल सुनाई कि मैनू बोल के आखदा अम्मा मैनू कौन पालदा है? मैं आख्या मैं ते मैनू बोल के आखदा अम्मा फिर तेनू केड़ा पालदा है? मैं आख्या तेरा बाप। तो मैनू बोल के आखदा मेरे बाप नू केड़ा पालदा है? मैं आख्या नमरूद। जो मैं आख्या ना नमरूद पालदा तो वह बोल के आखदा नमरूद नू केड़ा पालदा है? तो मैनू लगता है वही बच्चा है। आप दे ज़हन च ख्याल आया
ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਲਾਮ ਦੇ ਅੱਬਾ ਜੀ ਬੋਲ ਕੇ ਆਖਦੇ ਨੇ ਜੇ ਕਦੇ ਨਮਰੂਦ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਨਾ ਉਹਨੇ ਸਾਨੂੰ ਵੀ ਮਾਰਨਾ ਹੈ ਤੇ ਬੱਚੇ ਨੂੰ ਵੀ ਮਾਰਨਾ ਹੈ। ਤੇ ਮੈਂ ਬੱਚੇ ਦਾ ਬੰਦੋਬਸਤ ਕਰਕੇ ਆਣਾ ਨੂੰ ਸਮਝਾਣਾ। ਲੋ ਜੀ ਹੁਣ ਬਾਪ ਜਲਾਲ ਦੇ ਨਾਲ ਘਰੋਂ ਟੁਰਿਆ ਨਾ। ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਲਾਮ ਦੇ ਅੱਬਾ ਜੀ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਜਲਾਲ ਦੇ ਨਾਲ ਘਰੋਂ ਨਿਕਲੇ ਨੇ ਟੁਰੇ ਟੁਰੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਲਾਮ ਕੋਲੇ ਆ ਗਏ। ਆ ਕੇ ਪੁੱਤਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖੜੇ ਹੋ ਗਏ। ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਲਾਮ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਿਆ ਏ ਸਾਰਾ ਗੁੱਸਾ ਉਹ ਪਿਆ ਜਾਂਦਾ ਏ। ਪੁੱਤਰ ਦੇ ਸੋਹਣਾ ਹੀ ਬੜਾ ਏ। ਉਹ ਸੋਹਣਾ ਹੋਵੇ ਵੀ ਕਿਉਂ ਨਾ ਮੱਥੇ ਦੇ ਵਿੱਚ ਨੂਰ ਮੁਹੰਮਦੀ ਪਿਆ ਚਮਕਦਾ ਏ। ਮੀਆਂ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ ਨੇ ਇਹਦਾ ਹੀ ਰੰਗ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਤੇ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੂਰਜ ਵਾਂਗ ਇਹ ਸੂਰਜ ਵਾਂਗ ਨੂਰਾਨੀ ਮੱਥਾ ਤੇ ਨਜ਼ਰ ਨਾ ਕੀਤੀ ਜਾਵੇ ਜੇ ਪੱਥਰ ਦਿਲ ਵਾਲਾ ਵੇਖੇ ਤੇ ਅੱਖੀ ਪਾਣੀ ਆਵੇ। ਗਿਰਾਮੀ ਕਦਰਾ ਕਦਰਾਤ ਇਖਤਸਾਰ ਨਾਲ ਗੱਲ ਅੱਗੇ बढ़ावा। बाप ने वेख्या तो पुत्र सोहना ही बड़ा सारा गुस्सा जाता रहा। इब्राहिम अलैहिस्सलाम घर आए ना हुण कल्ले कल्ले नूं बाहर निकल के वेखदे ने कोई सूरज की इबादत पिया करता है। पुछदे ने इहदी इबादत क्यों पिया करना है। हुण इतने सारी दुनिया दे विच सारे लोग काफिर बुत्तां दी पूजा करने वाले उत्थे कल्ला इब्राहिम रब नूं मनण वाला। मुश्किल तो होंदा ना इन्नियां दे विच रब दी तौहीद बयान करना। पुछदे ने आकी पे कर दिओ तो लोग बोल के आख्या सूरज साडा खुदा है ते असीं ना इहदी इबादत पे करने। इब्राहिम अलैहिस्सलाम वेंदे रहे शाम दा वेला होया सूरज गरूब होया तो बोल के आखदे ने कित्थे गया तुहाडा खुदा। उन्हां आख्या जे साडा खुदा गरूब हो गया। बोल के आखदे ने खुदा नहीं हुंदा जिहड़ा गरूब हो जाए। चंद बाहर निकलिया तो चंद की इबादत करने वाले बाहर आ गए। उन्होंने पुछते ने की पे कर दिओ तो उन्हें बोल के आख्या असी अपने खुदा की इबादत पे करने। सुबह का जो वक्त होया तो सूरज जो निकलिया बाहर तो चंद खत्म हो गया ओले हो गया नजर ना आवे। बोल के आखते ने कित्थे गया तुहाडा खुदा। बोल के आखते ने खुदा नहीं हुंदा जिहड़ा ओले हो जाए। इंज ही अग की इबादत करने वाले तारियां की इबादत करने वाले उन्होंने बोल के आखते ने यह खुदा नहीं होंगे। तो उन्हें फिर पूछया केड़ा खुदा होंदा है। इब्राहिम अलैहिस्सलाम ने जिहड़ी गल कीती मेरा दिल करदा मैं कुरान पढ़ के वो गल सुना देवां। इब्राहिम अलैहिस्सलाम ने जिहड़ी गल कीती है मेरा दिल करदा मैं अपना रंग कुरान चो बयान कराई। इब्राहिम अलैहिस्सलाम कहंदे नहीं खुदा नहीं होंदा जिहड़ा ओले हो जावे मखसूस वक्त च नजर आवे ना ना खुदा च होवे। अल्लाह ने फरमाया ऐनमा तवल्लू फसम्मा वजहुल्लाह। खुदा जिधर वेखो जिदों वेखो उधर ही नजर आंदा है। तुहाडा खुदा गरूब हो जाए किनू सुनाओगे साडा खुदा होवे। अल्लाह ने फरमाया वाइदा सालका इबादी अन्नी फइन्नी करीब उजीबु दावत इदा दा। खुदा ओवे ऐनमा तवल्लू फसम्मा वजहुल्लाह। जिधर वेखो जदों वेखो उधर ही खुदा है। जितों पुकारो जिथे मर्जी पुकारो सुनेगा। ते सुनदा कंजदा अगली आयत च फरमाया अल्लाह ने फरमाया सोनिया मेरे बंदियां नूं कह दे वा इदा सालक इबादत जदों मेरे बंदे मेरे कोलों मंगदे ने सवाल करदे ने पुकारदे ने ना इन्हों आखो अन्नी फइन्नी करीब मैं तुहाडे सवालों के जवाब भी देना ते मैं तुहाडे बिल्कुल करीब हाँ।
میں تھوڑا بالکل قریب سننا بھی ہاتھ جواب بھی دینا خدا نہیں لو جی ہن جلدی جلدی نال آخری گل کراں تے وقت پورا ہو گیا اختصار دے نال ابراہیم علیہ السلام نے گھر وچ ویکھیا نا تے آپ دا چاچا جی دا نام ہے آزر او بتاں دی عبادت کردا ہے تے بت بنا کے بت بیچدا ہے انہیں کہہ لو کہ انج جی میں فیکٹری لگائی گھر دے اندر بتاں پتھر لیندا تراش دا بت بنا کے بیچ دیندا انہیں بت بنانے اپنے پتروں نے کہنا دے پتروں نے بیچ کے آنا تے ابراہیم علیہ السلام نے ویکھ کے آکھدا تم بھی ابراہیم جوان ہو رہی ہیں تے اپنے ماں باپ دا سہارا بن اب بت پکڑ تے جا بیچ کے ابراہیم علیہ السلام نے ہن بت پکڑیا گلے چ پائی رسی تے رکھی موڈے تے گلی چ تروندے ہی جا رہے ابراہیم علیہ السلام جڑے بلے بت لے کے گھروں باہر نکلے نہیں ادھروں چاچے دے بچے بھی نکلے نہیں وہ آوازاں لگا رہے آزر دے بیٹے کہہ رہے لوگوں بت لے لو اے بارش نازل کردا ہے کوئی کہندا اے بت لے لو اے اولاد دیندا ہے کوئی کہندا بت لے لو اے مشکل کشائی کر ہن واری ابراہیم علیہ السلام دی آ گئی فرمایا لوگوں بت لے لو جھوٹے بت لے لو بلائیے بول دے نہیں سنائیے سن دے کوئی نہیں بلائیے بول دے نہیں سنائیے سن دے نہیں مکھی بہ جائے مکھی نہیں اڑا سکدے جلال آیا ٹر دے جا رہی اگے ایک چھپڑ نما نظر آیا بت پکڑ کے چھپڑے سے مارے آئے کہندے نے پی پانی پیندا نہیں جلدی کر پانی پی لائی کھولے کہ بندہ گزرے آئے کہندا ابراہیم تینوں پتا پانی نہیں پیندے فرمایا آئی تے دسنا چاہنا آئی او جڑے اپنا فائدہ نہیں کر سکدے تہاڈا فائدہ کیویں کرن گے اور توانوں کی میں نفع دین گئی بہت ویچ دے جا رہی تو گلی دے اندر گیا کہ مائی نے آواز دیتی وے پترا اے ٹھہر جا مینوں بھی بت دے جائی ابراہیم آخر نے امائی تیرا پرانا بت کتھے وے کہندی ہے کل چور لگے نہیں بول کے آخر نے امائی جن نے اپنی حفاظت نہیں کی تھی او تیری کی میں حفاظت کرے گا تے مائی کہندی ہے کوئی ایسا بھی خدا آیا بھئی جڑی بندیاں دی حفاظت کردہ ہے فرمایا ہاں اماں ابراہیم دا خدا ہے جڑا بندیاں دی حفاظت کردہ جڑا بندیاں دی حفاظت کردہ ہے مائی کہندی ہے تھے ٹھہر جا میں نہیں آئی مائی تھلے آ گئی کہندی ہے ابراہیم دس کیڑا خدا ہے دسیا اماں میرا خدا ہے مائی آخ دی جو ساڑے بہت ناراض ہوندے سائی اسی چڑھاوے چاڑ دے رہے آئی پیسے دین دے رہے آئی پھر ساڑے بہت راضی ہوندے سائی دس تیرا خدا کدے ناراض ہو جاوے او کی میں راضی ہوئے گا ابراہیم کہندے نے امائی چڑھاوے آندی لوڑ کوئی نہیں ایک اتھرو بہا کے او دے کولا معافی منگیے معاف کر دینا تے بڑا کریم ہے اب بندیاں دی حفاظت کردہ ہے اما کہندی یہ پھر چل دی ملا ابراہیم علیہ السلام نے فرمایا پڑھ ابراہیم دا کلمہ ربنا ملا دے مانگا مائی نے کلمہ پڑھیا تے پہلی تبلیغ چا مائی ہوں حضرت ابراہیم علیہ السلام دی غلامی چے آگئی اے جے کہتے رب ناراض ہو جائے تیرے رب نے ان کی میں راضی کران گی اپنے اندر چڑھاوے چڑھ دی رہی ہیں اور پھر راضی ہوں دے سن ابراہیم آخد نے اوکھا ملکو نہیں رو کے معافی منگی ہے نا تو وہ راضی ہو جاندہ ہے اور راضی ہو جاندہ ہے وہ بندیاں والے نہیں ویکھتا انہوں دے عیباں تے پڑھدا پا چھڑدا ہے معاف کر چھڑدا ہے آخری باری سبحان اللہ بولو تے میں شعر پڑھ کے تقریر ختم کرا میں
मियाँ साहब रहमतुल्लाह अलैह कलम उठाई ते आप फरमा देने ए जे मैं वेखा अमला वल्ले ते कुछ नहीं मेरे पल्ले जे मैं वेखा रहमत रब दी बल्ले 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 एडा करम कमान वाला रब है असी अपने अमल वेखिए तो कुछ भी नहीं बल्ले जे रब्बे काबा दी कसम ओदी रहमत वेखिए ना तो क्या बात नहीं।